دعائے ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحفظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکن ورزقتا وانوت متعہ فیہا طویلا یا مدبر الامور یا بیس من فی القبور یا مجری البحور یا ملین الحدید لداود علیہ السلام نعرہ تکبیر اپنے آپ نو تھوڑا نہ سمجھو خالق حقیقی دا نام بلند ہے بلند آواز دے نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تکلیف نہ سمجھو بازو بلند کر کے نعرہ حیدری سرکار امام زمانہ دی خاطر مل کے صلوات پاک سین معظمہ سین تساں آزاداں دا ٹر رہے منظور و مقبول فرمائے کریم اللہ اس گھر نو تا قیامت آباد شاد فرمائے میرے بھائیاں دی اس صفحے عذاب چھائی پاک سین اپنے دربار وچ منظور تے مقبول فرما سارے آمین آکھ کرو مالک میرے بھائی دے جو دلی مقاصد نے پورے فرما اس نے اپنے بھائیاں دے نال دوستاں دے نال رشتہ داراں دے نال آباد و شاد فرما بزرگاں دا سایہ سرا تے قائم و دائم رہے ایک مومن آتمی ازادار بیمار ہی سارے آمین کیا مالک وسطی حسین دی اس بیمار دی دا جڑی 7 سال دی عمر چھوٹی دی ٹیک تے ٹر دیا مالک اس بیمار سیدزادی دا واسطے جتنے مومن مومنات بیمار ہیں صحت کاملہ نصیب فرما جتنے ماتمی ازادار جنہاں دیاں جھولیاں خالی ہیں مالک واسطے دھوپاں دے بہن علی سین دا جڑی شام دے زندان وچ ادرات نے اٹھی کے کدی سجے ہاتھ ماریا کدی کھبے ہاتھ ماریا علی دی دھی رو کے آکھیا بھرجائی کیڑی چیز پہلے بنی ہے رو کے آکھیا مینوں جھولی دی رونق اصغر نہیں پیا لگدا حسین دی دکھاں دا واسطے جتنی جھولیاں اولاد واسطے سکدیاں زندگیاں والے وارث نصیب فرما اے ذکر اے عزاداری انہاں دی نسلہ چ قائم و دائم رہے انہاں دے جتنے مرحوم ہیں اے دنیا چھوڑ گئے مالک حسین دے اکھلان دا واسطے انہاں دے درجات بلند فرما اور سب تو بڑی دعا سارے آمین آکھیا ہے میرے مالک میرے سمیت سارے آزاداران حسین نو سیرت آل محمد تے چلن دی توفیق عطا فرما اور میرے سمیت سارے آزاداران حسین نو زیارت امام زمانہ نصیب فرما بھائی دا حکمہ حاضری مقصد تھوڑی زیارتاں ہو گئی ہیں اور ہو سکتا ہے جس ویلے بھائی آکھیا میں بڑا مگر میری مجبوری ہے میں تھوڑا سفر کرنا ہے اجازت ہوئے تو نوکری شروع کر دیں اجازت ہے سارے آن دی ایک کچھ آواز ناز سرواد بڑھو مجلس دی قبولیت واسطے سارے آزادار مل کے صلوات بڑھو نہیں میں نے اتنا یقین ہے جتنے بیٹھے ہو صلوات سارے انوان دیئے بلند آواز نال پڑھو
ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم الصلوات بھائی یہ پکھا پرلے پاس سے کر لیں یا رب الحسین بحق الحسین اشفع صدر الحسین بظہور الحجت یا ملک الملک یا مدرک المرید یا غیاث المستغیثین ایاک نعبد و ایاک نستعین صلوات الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين محمد ذات الصلوات الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة المعصومة محرومة عنك ميراث أبيها بابا خالی والیا جیو بیشالا اپنے دکھ اجر رہو جڑے زہرہ دا دکھ سن کے رو پہ ہو الذي قال عند وقت الوداع من الخيام يا زينب ويا أم كلثوم الوجا سكينة عمران بھائی ہے 2 دن گزرے مسلمانہ عید گزاری بڑے قدردان بیٹھے 2 عیدہ علیدیاں دیاں نو بہرو آیا میرا دل چاہتا ہے کہ میں حسین دا ذکر کرا جدہ کربلا دے مشن اچ سب تو ڈھیر حصہ ہے جڑی عید تو پہلے ایک دے اجڑی ہے جڑی راہ گلے دی رہی ہے کدا میرے پتر ول سے جی میں نوکر عباس دی بھین دے 6 بچڑے کامنان کے مشان دے آئے 2 کس گئی عید من دریا تے 2 کربل شمر کوہائے بس دے رہو یار کیا بات ہے بڑے قدردان بیٹھے ہو جنہ بھائیاں جوانہ توجہ نہیں کی تھی اے پکھا پر ہے دوجہ 6 یا 6.5 سال دی عمرے مسلم گھوڑے تے سوار ہویا پترانو آدھا ونجو ماں نو مل لاؤ عباس دی بہن پترانو تیار کی تھا سرکار مسلم گھوڑے تے پتران در آپے ہوئے دا جدہ دویں برار ہوندے ہوئے خیام تو باہر نکلے مکی میں چھپاواں ویدے پہ والا ایک قدم تے روک کے نوار مڑ کے مان ہوئے دیا یار جنہ دا پتر کھڑی بنجے اس ماں پہ انہوں نیندر نہیں آندی تھی جنہ نے پتہ ہوئے جو انہا جیندہ کوئی نہیں بلنا
सरकार मुस्लिम घोड़े तुलाया दोवां पुत्रां नूं गल आया दोवां पुत्रां दे रुखसार चुमन फरमांदे बचड़े रोवो नहीं जे माँ कोल टिकना ने तो टिक पो कूफा जाने ते मैं जाना जड़ा इन्हां जुमलियां ते न रो सके अपने मुकद्दर दा गिला करे वड्डा चुप कर गया है निक्का शहजादा निक्कियां निक्कियां भाई प्यू दे गल पा के प्यू नूं गल दसी सू वे कहंदा नहीं समझ आंदी अज मां साडी ओ मां साडी वो सानू प्यार करदी रही है बाबा ना सुहंज सुकदी साडे वाला ते जदा कंगियां देंदी जिन्हें मातम करना है रागिया दा कई बार पवा के ओ चोले सानू कई बार लहंदी तरो रो के आदिया जो बटन खुली दे ओ चोले दे या गल समझनी जियो पे यार क्या बात मैं नो करा नहीं समझ आंदी अज मां साडी सानू प्यार करदी रही है ना सुहंज सुख साडे वाला ते जदा कंगियां देंदी जिन्हें मातम करना है रोवन की नीयत ते आया रागिया दा कई बार पवा के चोले सानू कई बार लहंदी ते मुंह चमकिया दिया इंज बटन खुले दे चोलियां दे या गल समझदी रोंदी अखी शला दुनिया दे कहीं गम विच न रो बड़ा सोहना इस्तकबाल कीता ने मालिक इस सहन दे दुखां दा वास्ता ही मेरे भाई इमरान नूं दिन दुगनी रात चुगनी तरक्की दे इस घर नूं मालिक तमाशा क्याम कह मुदायम रखे ये फूड़ी विछाई पाक सैन अपने दरबार च मंजूर ते मकबूल फरमाए बस ढेर नहीं फ़कत चंद मिनट क्यों जो ये दरस आले मुहम्मद पढ़ाने वाले नूं चाहिए कि कोई ना कोई ऐसी गल दस के जावे और सुनने वाले नूं भी चाहिए कुछ न कुछ इथों लैके जावे मैं कोई तमहीद नहीं कोई फजूल बात नहीं मेरे पास वेखो मैं अज दी मजलिस तुसानू ये सबक सुनावना बुजुर्गो और दसना चाहना कि जिन्ना आले मुहम्मद दे नाल मवद्दत रखी है उन्हां दी इज्जत उन्हां दी शान क्या सारे दी तबीयत है ना दसना चाहना कि जिन्ना आले मुहम्मद दे नाल प्यार कीता है मुहब्बत रखी मवद्दत रखी उन्हां दी इज्जत उन्हां दा मकाम उन्हां दी शान क्या है जेड़े मेरे सुन्नी बिरा तशरीफ फरमा दावत फिक्र दे रहे हैं उन्होंने नबी दे दरवाजे ते बस मैं गल शुरू कर दी थी भाई मुसलमान आपस में एक प्रोग्राम बनाया कि अल्लाह दे नबी ने सन दीन सिखाया सन नमाज दसी रोज़ा दसिया हज दसी ज़कात अदा करके विखाई बल्कि फेलन अदा करके विखाई नमाज इंज पढ़ी तवज्जो है ना सारे और इस दीन सिखावन अल्लाह दे नबी ने बड़ियां बड़ियां तकलीफां डिठियां जेड़ा बंदा नहीं पे बोलता नहीं वेखिए रसूल वेखिए ना
آدم تو لے کے سرکار مصطفیٰ تک اتنی مصیبتیں کہیں نبی تے نہیں آئیں جتنے زہرا دے بابے تے آئیں. میں ایک چھوٹا جا واقعہ بابا جی طائف والے نو اتنا آکھیا ہی رسول آکھو اللہ ہک کے انہا اتنے پتھر مارن میرے مصطفیٰ نو زخمی حالت ایک پہاڑ دے دامن دے نال زخمی حالت زہرا دا بابا خاموش مگر توحید نو جلال آ گیا. جبریل جلدی مان میرے مصطفیٰ نو آکھ اللہ پہ دائی انہا پتھر مارن تے محمد نو میں اللہ دے پیچھے مگر تو خاموش ہو گیا. میں نو ایک میں قہار بھی ہاں میں جبار بھی ہاں. جبریل جلدی مان میرے مصطفیٰ نو آکھ اللہ پہ دائی توجہ کرے سو حسین دا نائن ہے اگر تیری مرضی ہوئے تو میں اے دو پہاڑیاں ملا کے اے شہر غرق نہ کر چھوڑا. عزت حسین دی قسم ہے زخمی سارا اسمان در کی تس ہولے ہولے بے کیا دا جی انہاں نے انج غرق کرنا آیا تو میں نے رحمت للعالمین کیوں بنا. مالک ہدایت فرما اس جانن تو کون ہے میں کون ہوں. توجہ ہے نا میرے پاس. اللہ دے نبی نے بڑی تکلیفوں ڈٹھیاں آؤ اسا اپنے مصطفیٰ دی کچھ خدمت کری جنہ بندے ساری زندگی رسول دی غربت سنی ہے. ایک بسترا ایک لوٹا ایک مسلح جڑے صاحب معرفت بندے بیٹھے ہو میری گل او بندہ سمجھ سے اور جنہیں رسول دی غربت سنی نے ساری زندگی نبی دے دروازے تے اللہ تا نبی تو سن دین سکھایا تو ساڑا محسن رہنما ہے اس دین سکھاون دے بدلے کچھ مانگ. حجت خدا دی آواز دی میں کیوں منگا میں کوئی غریب ہاں میں کسی چیز دی ضرورت نہیں. بارہا مجبور کیتا نے کچھ منگ سرکار دی آوازاں دی میں کیوں منگا میں منگن دا ول ہی نہیں آؤں. میں نے جو کچھ اللہ نے عطا کیتا ہے بغیر منگے دے عطا کیتا ہے. انہاں دی رمز سمجھئے نبی نے. اچھا رک جاؤ کچھ دیونا چاہتے ہو نا پہلے میں اس تو پوچھتا جدی اجازت بغیر میں کدی زبان نو حرکت ہی نہیں دیتا. بارگاہ الہیہ رابطہ قائم کیتا یا بار الہا یہ تیرے مسلمان ویکھنا میرے پاس سے نہیں وہ بانیوں دی مجبوری اس آندے ہیں جاندے ہیں رانا تُسی میرے پاس سے توجہ رکھو. بار الہا یہ تیرے مسلمان میں منگن تے مجبور پہ کر دیں میرے اللہ تو تا جاننا ہے میں منگن دا والا نہیں آندا. جڑے ملنگانہ مزاج بیٹھے ہو صاحب معرفت بندے بیٹھے ہو آواز توحید آئی میرا حبیب منگ لے آج تیرے دروازے تے ٹور کے آئے کل ماشاءاللہ رہ دے انج ناکھے نبی منگی آئی کچھ نہ تے میرے اللہ بات تو دسا میں کہ منگا. آواز توحید آئی میرا حبیب میرا واللیل دی ظلفہ والا نبی جب میں اللہ دی مرضی چاہنا ہے نا میری منشا آئی ہے جو آج تیرے دروازے تے ٹور کے آئے خود اقرار پہ کر دیں جو مانگ دی سائیں میں اللہ دی یہ مرضی ہے. آج وقت ہی نہ انہاں دے کل دولت مانگ نہ زر مانگ نہ جگیرہ مانگ تو میرے اللہ کیڑی شاہ مانگا. آواز رب العزت آئی میرا حبیب میں اللہ دی مرضی ہے آج تیرے دروازے تے ٹور کے آئے انہاں دے کل اپنی یار دی مودت مانگ لائے. عزت حسین دی قسم ہے نبی دا چہرہ غلاب دے پھل وانگو کھلیا ہے. مصطفیٰ دی آوازاں دی او مسلمانہ توجہ اس دین دے بدلے شریعت دے بدلے اگر میں محمد نو کچھ دیونا چاہتے ہو نا تو فقط میری آل نال مودت رکھے آئے تو اڈی جنت جانے تو میرا حسین جانے. کئی بندے نہیں رلے جاتے نعرے چی کرال کے نعرہ مارو چاہے گا. اسے ضمن ایک چھوٹا جا واقعہ پھر ذکر مسائب ممبر اپنے عزیز دے حوالے طبیعتاں گھبرا تو نہیں گئی بزرگوں
دسنا چاہنا کہ جنال محمد دے نال مودت رکھی انہاں دی عزت انہاں دا مقام کیا ہے. خود مدرسے چ پڑھے ہیں بابا جی، علماء نو سنے ہیں، مجتہدین تو سنے ہیں، تاریخاں پڑھیاں. چاچا جی کائنات چ دو ہستیاں ایسیاں گزریاں جی میں آل محمد دے نال مودت دا حق انہاں ادا کیتا زمانے تے مثال ہی کائی نہیں ملنی. گل سناواں عمران تہاڈی توجہ ہوئے تو دو ہستیاں توجہ میرے پاس کرو بس. بے دلیل جی عبادت ہوں جنہاں دی مثال بھی دنیا تے کوئی نہیں. جی میں آل محمد دے نال انہاں پیار کیتا مودت رکھی. ایک مرد ہے ایک مستور ہے. انشاءاللہ اپنے دکھ اج نہ رو جڑے زہرا دا دکھ سن کے رو پے ہو. الذي قال عند وقت الوداع من الخيام يا زنب ويوم كلثوم الوجا سكينة. عمران بھائی ہے 2 دن گزرے مسلمانہ عید گزاری. بڑے قدردان بیٹھے 2 عیداں عیدیاں دیاں نو بہرو آیا. میرا دل چاہتا ہے کہ میں حسین دا ذکر کراں جدا کربلا دے مشن وچ سب تو ڈھیر حصہ ہے. جڑی عید تو پہلے ایک دے اجڑی جڑی راہ گلے دی رہی ہے کدا میرے پتر ول سے. جی میں نوکر عباس دی بھین دے 6 بچڑے کام نانکے مشان دے آئے. 2 کس گئی عید من دریا تے 2 کربل شمر کوہائے. بس دے رہو یار کیا بات ہے. بڑے قدردان بیٹھے ہو. جنہ بھائیاں جوانا توجہ نہیں کی تھی میں وقت پہ پردہ عباس دی بھین دے 6 بچڑے کام نانکے مشان دے آئے. چاچا جی 2 کس گئی عید نو من دریا تے 2 کربل شمر. ازاداروں روندے کیوں ہیں تے 2 نکھڑے شام غریبان جڑے مانو ملن نہیں آئے. بی بی لبدے ہائے پترانو گئی شہر لاہور. بس دے رہو یار کیا بات ہے. میں نوکرہ جنہاں روڑ ناوے سر جکا کر کے شام دی ملکہ تو بھی تیدان کھڑے شام غریبان او غریبان جڑے مانو ملن نہیں آئے. بی بی لبدے پتر جوان بیٹھے ہو. میں کیا کیا ایک مرد ایک مستور ہے. مردہ سرکار سلمان محمدی سلمان فارسی اوے نبی دا او صحابی توجہ جیڑا نبی بغیر اذن توحید کدی زبان نو حرکت نہیں دیندا بری محفل وچ میں کہدا بیٹا سلمان تو ساڈا ہے.
किस वास्ते आख्या कि सरकार सलमान को पैसे दे रहा, दौलत दे रहा है, रकबे जागीरा दे रहा है, ईमान दे 10वें दर्जे ते फायज है। दर्जे इस वास्ते तो दसे गए कि मुस्तफा फरमाया ना जन्नत है। कुछ सहाबियन जिन्हें आखे हाँ मरण दे बाद मिलसी, रसूल आखे जन्नत है सलमान अखी नाल वेख ले। यही मनो, यही मनो। सरकार मुस्तफा बड़ी महफिल च बह के आदे बेटा सलमान तू साडा है। तो कुछ लोगों बड़ी कोशिश की थी मगर नीयत पसंद नहीं आई, मवद्दत ना आले मुहम्मद दे नाल, इज्जत हुसैन दी कसम है कदी जबान ते आंदा ही नहीं। घबरा गए हो मसाइब च बड़दा। ये गल मैं अपने सुन्नी बिरावां वास्ते शुरू की थी। और नबी दा ओ सहाबी जिदी उम्र भी सब तू डेरा। घबरा गए हो। सरकार सलमान दी उम्र बहुत सारी आई, 450 साल तो लैके 650 साल तक। तारीखा पढ़े नेट का दौर है, नेट सर्च कर। और दूसरी रवायत च मिलता है 550 साल। और शिया सुन्नी उलमा 80%। भाईजान सरकार सलमान दी इसमत दे कायल हैं। इस जुमले तो मैं वेखना है कि कितने बंदे का ध्यान है तो कितने का कोई नहीं। 80% शिया उलमा दा अकीदा है, ईमान है कि सरकार सलमान पाक के तैयार है। और मेरा भी अकीदा है बाबा जी दुआ लेनी है तो साढ़े को। और मेरा भी अकीदा है सरकार सलमान इस मंजिल ते फैज है तो हुसैन जदी ताजीम वास्ते जमाने दा नबी उठदा जदा सरकार सलमान घर दाखिल होया बतूल दोवे हाथ मथे ते रख के आके चाचा सलमान बतूल दा सलाम होवे। बड़ी लंबी जिंदगी सरकार दी। बस आखिरी बात, चंद दोस्त सवाल किया सरकार सलमान ते तभी तक घबरा नहीं। सरकार सलमान ते सवाल किया चंद दोस्त दसेंदा खला जिन्हें आले मुहम्मद दे नाल प्यार किया, उन्होंने इज्जत उन्हों दा मकाम क्या है, उन्होंने मंजिल क्या। दोस्त सवाल किया सरकार सलमान ते सलमान तेरा घर कोई नहीं, तवज्जो। सरकार सलमान मुस्कुरा के फरमाते घर तो बड़ा वे जिस राणा हुए। वे कहते सलमान तेरा सा बिस्तर नहीं डिठा, वे कहता बिस्तर दी तो उन लोड़ों दी जिस निद्र करनी। तवज्जो तवज्जो। इन्हां दी हैरान की बात इमरान जी। वे कहते सरकार वत करेंदे के हो। सरकार सलमान दी आवाज आंदी सारा दिन गुजर वैंदा है दो नाते के कुरान दी तिलावत और सारी रात दली से बतूल ते मत्था रख के अल्लाह दा शुक्र अदा करदा। कुजा मैं सलमान कुजा दली से बतूल। फिर मौका मिलया तो मुकम्मल। बस आखिरी बात और दुआ मंगो मालिक सानू इस काबिल बनाए कि साई आखिर ये साडे हैं। गल चंगी नहीं लगी कि ना मिली। और मेरे मुर्शद फरमाइंदे हैं तवज्जो इस गल ते मैं हुण वजन करना कितने बंदे दा ज़हन है ते कितने दा कोई नहीं कि सरकार सलमान मुहम्मदी रसूल दा सब तो बुजुर्ग सहाबी। तवज्जो है ना। जितने दिहाड़े रसूल दे दरवाजे ते रहा है ना अपनी रीश मुबारक दे नाल दलीज़ बतूल तू झाड़ू देंदा। नारे ते पाबंदी तक आई नहीं। अपनी रीश मुबारक दे नाल। दूजी रिवायत बाबा जी मिलता है तवज्जो मेरे पासे
کہ اللہ دا جتنا نور بطول دے دروازے تے آوے نا سرکار سلمان اپنی داڑھی حجاب کر لے. ایک دڑے سرکار سلمان جھکے ہویا. بس آخری بات, سامنے مسجد دا دروازہ, علی بادشاہ دے پہلا قدم باہر آیا, میرے پاس ویکھنا. علی ابالے قدم چاہ کے سرکار سلمان دے کولن بازوਆਂ چ پکڑ کے سینے نال لایا, پیشانی چومی, فرمایا بزرگ ہو گئے ہیں, کوئی جھاڑو بنا لا. این سر چاہ کے کہ مولا تساں پیا دیو, سرکار کوئی جھاڑو بنا لا. اے عرب دے لوگ تانا دے سنی جوالے محمد دے دروازے تو کے کھٹے آئی. میں نے حسین دے سجدے دی قسم ہے, علی دی جتی چوم کہتا مولا تو خوش رہے, ان عرب دے بدوانوں کیڑا پتا میں نے کھویا کیا, میں نے پایا کیا. کوئی جھاڑو بنا لا. آتا مولا اپنی معرفت علی نگاہ نال پوری کائنات وچ ڈٹھا ہے. مالک منو ایسا درخت نظر ہی نہیں آیا جدی شاخاں تائیں اور بطول دے نقشے قدم مٹا. ایک لگ دے بھی کچھ نہیں. حبش دی بادشاہ, میں ساری گل چھوڑ دیتی. ماشاءاللہ, حبش دی بادشاہزادی جدا نام فضہ, یہ پہلا نام میمونہ, اپنے ملک دی بادشاہزادی آئی. زمانے تے آج تائیں کدی سنیا نے جو ایک بادشاہزادی تخت تے جتی رکھ کے تے کناں دے بھانڈے ونج دو ہے. کل چنگی نہیں لگی تو میرے لگے. آج بھی اس ملک ریاست کنٹری دا قانون ہے چاچا جی, جتھے میری سینڈ دی جتی پئی ہے نا فضہ دی, جیڑا بھی بادشاہ تخت تے باندھا پہلے فضہ دی جتی چومدا ہے, پیچھے تخت تے ونجوا. دسیندہ کھلا آل محمد دے نال جنہ پیار کیتا, انہوں دی عزت, انہوں دی شان کیا. آل محمد دے دروازے تے ان غلامی کیتی سی, سارا دے حسنین نو کھڑاوے, برتن دھویا, لنگر پکاویا. ایک دیڑے بسیا رمز والی بات سمجھنی تسی آپ بھائی جان. سین زہرا چو جھاڑو پہ دیں دے, سین زہرا دی دھوڑ ڈوڑ کے فضہ دے سرتے پہ پڑھنے. ناظم کائنات نبی دا اندر قدم آیا, سرکار نے اپنی سونی آباد نال فضہ دے سر تو خاک صاف کی تھی. شرم و حیا دا جھکے ہویا سر چوم کے فرمیندن بیٹی میں نبی ہاں, میں جاندہ تو آپ شہزادی ہوں, تیری نوکرانیاں کنیزاں ساڑھے گھر آئیں, سارا دے کام کرنی ہے, تھاکن ہو پا مدی. توجہ ان رسول دے ہاتھ چوم کہہ دی زہرا دا بابا ٹھیک ہے میں شہزادی ہم کم کدی نہ کیتے, میں تھک پمنی ہاں. مولا تیری نبوت دی قسم ہے جدہ میں تھک کے بانی آنا تے زینب تے حسین سوڑی زبان دے نالا اما سا دے دن سارے دے اور دی تھکاوٹی مکوئے. یہ ہے معرفت دروں. اور جتنے تاریخاں بڑھ کے ویکھو چچا جی, یہ دو ہستیاں ایسی ہیں جنہ اپنا سب کچھ لوٹا کے آل محمد دی رضا خریدی. رسول سکھدا رہا سلمان تو کچھ منگیا, وہ کہہ کہ مالک میں نے کسی چیز دی ضرورت ہی نہیں, جس مقصد واسطے آیا اس تو وڈی ہور میرے واسطے کے سعادت ہے. تو برا سا دینا ہے, بطول چاچا سا دے دی, حسنین نانا سا دے دی. فضہ دا بھی رسول دا آخری ویلا, توجہ میرے پاسے رہے, مصطفیٰ دی جھولی. اس دروازے تو عمران جی جڑا بھی آیا نا خالی نہیں ٹرے. آخری ویلا رسول دا بس گل چھوڑ دیتی سارے, بیٹا فضہ میرے قریب آ. جی مالک. رسول دی آوازاں دی فضہ تو جداں دی میرے دروازے تے آئیاں تو کچھ نہیں منگیا. اس گل تے میں دعا ہی لینی ہے, داد ہی لینی ہے سارے تو. 4 ویری نبی آکھے کچھ منگ,
ادی مالک تھوڑی مرضی ہو سی جو میں جنت منگسا وہ جنت تا میرے پتران دیئے میری مرضی جو میں کہیں نو داخل ہی ہوڑ دے شاہی منگا شاہی چھوڑ کے آئی ہیں میں نے کسی چیز دی ضرورت نہیں اتنا رننا ہے محمد پھر میں نے بیٹی نہیں کچھ مانگ میں امر پہ کردہ آج کچھ مانگ سر جھکا گیا دی مالک پہلے میرے نال وعدہ کرو جو منگسا دے سے ہاں جو منگسے میں نبی دے سا آدھی ود کئی سال میری زندگی ودھا نبی دی اکھی نائن سامن دے بدل آئین ہنجوان نال داڑی بھائی جان پوس گئی فرمیندن بیٹی 1000 سال انجام موت اتنی لمبی زندگی نو کرے سے کہ آدھی مولا میں نے ہور پتہ کوئی نہیں آج کتنی رات ہے جدہ تسی سارے ساموائیں دے ہو نا زینب تے حسین علیہ جہاں واج باندھے حسین زمین تے کئی نقش بنائی دا زینب بھیڑ ایتھے میں بجدے گھوڑے تو لونا ایتھے میرا عباس لاسی ایتھے میرا اکبر لاسی ایتھے میں سجدہ نہیں بنائے ایتھے میری 4 سال دی دانو گئی شہر لاہور کیا بات ہے یار شالا اپنے کہیں دکھ چن رہو اچھا سونی توجہ کی تھی نے عمران بھائی میں دل چاندہ ایک اور وین سناوا جو سارے ماتمی میری اماں میری بہناں میری دھیاں میرے حق کچھ دعا کرے سو بیٹھ جدہ حسین فرمایا نا مسلم نو مسلم کوفے ٹر جا دل دی تسکین واسطے 2 پترانو نال لائے ہوئے اس تو وڈی روون علی گل کائی نہیں بابا جی جنہاں نے جے نہیں روون پیاندہ ایک دی 5 سال دے عمرے قاتل دی امنتا کرے دی پیوس مولا میں سن دی پئی ہونی ہیں زینب نکیاں بائیں برا دے گل چپائیں دیئے تے دی ہائیں ویر تیری نگری اچھ میری جاہ کائی نہیں اس لئے حسین فرمیندے نہیں تو شام وجنا ہے مولا اتنے تائیں زندگی ودھا جتنے تائیں زینب جیوے کیا بات ہے یار سلام ہے توڑے عقیدے نو بڑا سونا سن دے پائے ہو ویسے تا اس مشن کربلا سارے ہاشمیاں دا چاچا جی بڑا نقصان ہویا میں وط پیانا انشاءاللہ کوئی بندہ سمجھ ونجے میری بات سارے ہاشمیاں دا بڑا نقصان ہویا چاچا جی سارے ہاشمیاں دا بڑا نقصان ہویا پر جتنا عباس دی بہن رقیہ دا ہویا ہے نا اتنا کہیں دا نہیں ہوئے توڑے رومن واسطے ہکا بات یہ میری سینڈ جدہ 28 رجب دیا دھرات لے ٹوری ہے نا شبیر دنال اونی تا 18 بیراوان دی بھیڑ آئی سکے 4 بیرا بڑا عباس آئی ایک سر دی چادر 6 پتر سردار ہوا جڑا 9 ذی الحج نے مسلمانہ کوفے مار چھوڑا یہ جملہ میری امامہ بہنہ سمجھ سے میں نے پاک سینڈ دی لٹی چادر دی قسم ہے چاچا جی جدہ شام دیا قیدہ نبھا کے عباس دی بہن وطن تے ولی ہے نا بھائی جان اس وڈا مسائب کوئی نہیں براما چو برا نال کوئی نہیں پترہ چو پتر نال کوئی نہیں چادر ہوا ہائی جڑی یاری دلہ جب معافی دے ہوتا ہے ایک جملہ جڑی روایت خود میں پڑھیا عمران جی اے دے متبادل جملہ ہو رہا ہی کوئی نہ کربلا دا ایسا واقعہ ہے نا ہر کہیں دے پتر شہید ہوئے نا لاہور علی ملکہ سینڈ دی ایک دھی شہید ہوئی ہے اجازت ہوئے تو دساں
چاچا جی جس لے شامیہ خیمے نو لوٹ پائی ہے نا تے گھوڑے بجائے نے میری سین زینب براد یتیم اکٹھے ودی کریں دی آئی عمران جی ایک لاش ڈٹھی سو جتھے زینب رو دی کوشش بڑی کی تھی لاش چاہاں میں اشارہ کرنا سمجھنا تسی آپ بھائی جدہ لاش نہیں نہ چاہ سکی انہیں مقتل در چاچا جی منہ کر کیا دیئے حسین میں تیری بہن زینب حسین جدہ تو قاسم دی لاش چاہمن گیا ہوں او میرا مظلوم میرا اگر تیرے کول چادر نہ ہویا لاش کیویں چاہویا ویکھیا مسلم دی دھی مر گئی ہے تے میں زینب دی چادر کوئی نہیں دسا لاش کیویں چاہواں آفرین آفرین یار کیا بات ہے میں سارے براونوں اپنی ماما بہنا دیاں نو میں ایک اپیل کرساں اور سب تو پہلے دعا بھائی پہ کرنا کہ مولا سارے انو کربلا شام مکھاوے جڑے کربلا شام نہیں بائی سکتا منت کرے نا جدہ ذی الحج دا چاند چڑھے نا لاہور ضرور گئے کر آج بھی روزے داخل ہو نا تو انجھے معلوم ہوتا پوچھ دی پئیے کہ دائی میرے پوتر ڈٹھے نے میں تو پترانو گلیں دیا تھوڑی مہمان آکھ بڑی جیو پہ یار کیا بات ہے بس بھئی ازادہ رہو تقدیر مسلم تے پترانو حارث دے گھر لائے آئیے میں کیا کیا تقدیر حارث دے گھر لائے آئیے ادھی بیوی واقعی مومنہ بندہ صاحب اولاد جڑا اسی وہ بات ضرور سمجھ سے ان جدہ پتہ لگا ہے نا جو اے غازی دے بڑے جن اے رقیہ دے پترین ازادہ نو علیدہ حجرے چ گئی ہے حجرے نو اندرو کنڈی لائی سو اپنے زانو تے بہا کے دوہاں براوان دے منہ وچ لکمے تروڑ کے پیدی بیٹھی ہے او ماتمیوں نکے نو جو کوئی ماں دا پیار یاد آیا ہے نا ادھی جولی چھوڑ کے بڑے برا دے کولا کے دا ویرون اس مائی تو پوچھ دے اگر ناراض نہ ہوئے ان میں اماں ساد لئی شاباش یار کیا بات ہے اس ویلے قدمت ہتھ لا کیا دی لکھ جان انہا لبا تو قربان جنہا سونے لبا دے نال نوکر نو ماں سرے نے علیدہ حجرے چھ آدھی ہون سام پاؤ صبح ہو سی میں تنو جیندہ مارنو ملائی سا ازادہ رو بھائی جان جدہ پوڑی اللہ دیا یہ نا سینج کھلو کہ کربلا در منہ کر کے آدھی غازی دی بہن تیرے پتر میرے مہمان ہیں میں کوشش کرشتا شالا تنو جیندے مل پوے میں سن دی پئیاں انہا یتیمن گولن واسطے پورے کوفے چ فوج ٹری ہوئی ہے آدھرات دا ویلا ہویا حارث کمینہ سارا دن مسلم دے پتر گلیندہ رہا جدہ نہیں سنا لدے گھر آیا ادھی سوجا پانی دیتا پانی پیا دا نہیں چنگا لگدا کھانا دیتا سادی تھک ہویا میں کہتا ادھر پیسا پانی جدہ مسلم دے پتر لاب پائے این جکر تے ہتھ رکھ کیا دیئے غازی عباس شالا اینو پتہ نہ لگے جو تیرے بڑے جے میرے مہمان ہیں چاند منٹی گزرے حسین کدہ نیندر آندی آئی بھائی انہا بچیاں جنہاں نو پتہ ہوئے جو پیو دے قاتل دا شہر ہے زمانہ دشمن ہے بے وس چیخ نکلی ہے نکے شہزادے دی چیخ کیڑی آئی اماں پتر رول گئے نہیں
اس کمینے دے کنہ تے آواز آئی پوچھتا ہے کہیں دے پترین وے کہہ دی کہ گواڈی دے اسے اے گل تُسا نہ سمجھی بس سمجھنا لگ کوئی نہیں چاچا جی ایک کمینہ وے کہہ دا ہے انہاں دے لہجے تو معلوم پہ ہوندہ ہے جو مدت دے ڈرے ہو چابی منگس چابی نہیں سملی نے شک ہویا تلوار لائے کہ اتلی منزل تے آئے اس کمینے پتھر تے تلوار دے نال تالا تروڑیا اور معافی مانگ کے جملہ پڑھتا پیا اندھیرا کمرہ عزت حسین دی قسم کمینہ تالے تے ضربہ مرین دیا تالے تے نہ لگ دیا مسلم دے پترہ دے جگر تے لگ دیا انج ڈرے ہویا نے ایک دوجہ بیرا گلے چھپائی چھپائی دروازہ کھلے اندھیرا وے کہتا کونو شہزادے خاموش ہو گئے دو جیوارہ دا کونو وڈا چوپ رہا نکاح ہولے ہولے وے کہتا اسا تیرے مہمان اس واسطے آکھے آئی جو عرب دے لوگ مہمانہ نو کچھ رہنا دے یادہ کہیں دی اجازت نہ لائے ہو وے کہتے تیری مرضی کائی نہیں نا راہ چھوڑ پردیسی ٹر ہوئی دے یا تا گھر آئے ہو یا شکار کون چھوڑے معافی دیو ہے تحریک کم رہا ممبر حسین دی عظمت دی قسم ایک کمینہ ہاتھ ودا مرے دا اچانک اے دے ہاتھ نکے شہزادے دی ونگری ظلفہ جو پھنس گئے اس کمینے ہی ہو جائے تماچہ مارے منہ چو نکلے اماں ساڑھے چھڑاوڑ اللہ بھی کوئی نہیں دوہاں بیراما دے سراتے ہاتھ رکھیو پوڑیاں لاندہ 5 یا 7 پوڑیاں راندیاں بھائی دوہاں بیراما کیا ظالمہ ساڑھے سر زخمین ساڑھے سراتو ہاتھ چاہ اسا آپ پہ ٹوڑ دیا اور میں معافی مانگتا پہ آزادارہ ماتمیہ تو عزت حسین دی قسم شاہ جی 4 پوڑیاں راندیاں اس کمینے دے بچے دوہاں بیراما نو دھکا دیتا ہے وڈے تو پہلا نکا زمین تے جھڑے آئے متھے تے ہاتھ را کیا دا ویرون کوئی چادر رہی تا دے میری پیشانی پھٹ گئی وڈا منہ چوم کیا دا مجبورا منو صد مار دو بیراوان دے تھج رسیاں پائی اسو آپ کمینہ گھوڑے تے سوار ہویا دو بیراوان سمجھے مار مار تھک گئے ہو سکتا ہے یہ گھر ساڑے مامے عباس بنوا دیتا ہے کداں ایسا نجت لاؤن والے اے جدہ ظالم نکے شہزادے دے چہرے طبیعت بھی کی تھی نکے نکے ہاتھ جوڑ کے دا ظالم نہ مار اسوس رکیہ دے پتر ہے جدے ہتھا دیا پکیاں یا روٹیاں کھا لے ہائے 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 آدھے ظالم نہ مارے ایسا غازی دے بھڑے دے اے آدھا جلدی کرو چولے لاؤ پہلے کہیں مریونا اے ظالم وڈے تے ظلم کریا نکاہ ہاتھ جوڑ گیا کیا نہ مار میرا وڈا بھرا اے نکے تے ظلم کریا وڈا کھینو نہ مار میرا بیمار بھرا شاباز یار کیا بات ہے آدھائی ظالم نہ مار ساڑی ماں ساڑا رات پہوے دی آدھا جلدی کرو چولے لاؤ عزت حسین دی قسمیں بابا جی وڈے بھراؤ کیا یسو کیا کمیز لہا لے معافی پہ مگلا جدہ نکے دیواری آئی ہے کیویلے حارس درویدہ کیویلے بھرا درویدہ کیویلے کمیز دے بٹنا دیا درا گیا دا ویران ٹور دیوار ماں پوایا عزت حسین دی قسم ظالم دماغ مارے آئے نکے دے دند شہید ہو گئے اس ویلے وڈا برا نکے دے جھن بھی آئے ہاتھ جوڑ کے دا پڑھ اللہ للہ او لہجہ چولا راویکھ نہیں سجنے دا او میں سمجھے آئے جی اسان بچ دے او نہیں ماما جنہ ماتم کرنا ہے نکا رو کیا دا
میتھو گاٹھ نہیں کھل دی میرا آفرین آفرین مرحبا معافی دے آخری بین آدھا جلدی کرو پہلے کیمری بنا جی میں نہ کرا آدھا پڑی لاللہ او لہا چاچو لارا ویکھ نہیں سجنا واہ بھائی واہ یار کیا بات ہے آدھا جلدی کرو پہلے کیمری بنا دویں برا گردنا نال گدنا ملا کیا ظالم مرے لئے ترلے مار وطنو ٹورے درلے بابا مرین دریا وے دھرے درلے قیدہ نبائیاں درلے ہن کی میں چھپاما جنہ سر دا پرسا دیونا بیکھنا میرے پاس آدھا جلدی کرو پہلے کہے مری بنا ایک بھرا دوجہ بھرا دے گردن چ رکھیا اے جدہ ظالم سمجھیا جو جدا نہیں ہوں دے معافی دیا اس کمینہ خنجر زمین دے رکھے نکہ دیا ظلفات ستارہ قدم دور لے کے نکہ براد میں دے زبڑے براد سر تے تلوار ماری ہے آدھا میں لائی دریائی سٹی ہے مڑ کے ویکھا او منو نکہ نظر نہیں آیا معافی ممبر دی قسم آدھا میں ویکھا براد سر جھولی چھپا جدہ جدہ براد لاش لڑ دی وی دیا رو رو کے آدھا ویرن جلدی نہ کرے او میں تیرا نکا بھرا اس والا کربلا دھرموں کی تے رو رو کے آدھا نہ تمان کرے